یعنی میرے نبی پاک علیہ السلام قیامت والے دن ساڑی شفاعت فرمان کے آقا کریم نے فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامت ولا فخرا. سرکار نے فرمایا قیامت والے دن سب تو پہلے میں شفاعت کراں گا, میری کیتی شفاعت قبول ہوے گی, پھر مننا پوے گا نمازاں روزے حج زکات انہاں دی قبولیت میرے نبی دی محبت نال موقوف ہے. جے سینے آقا دی محبت نہیں, اللہ دے رسول دی اطاعت نہیں, پھر نمازاں روزے حج زکات خیرات یہ منہ تے مار دتیاں جان گیا. امام حاکم مستدرک وچ روایت نقل فرمائی, آقا کریم فرمایا اگر کوئی بندہ حرم کعبہ دے اندر سارا دن گزارے, روزے نال گزارے, ساری رات عبادت کرے, ذکر و اذکار کرے, کہ رب نال اس حال وچ ملاقات کرے یعنی مر جائے, سینے وچ میری آن دا بغض ہووے, آقا کریم نے فرمایا او عبادتاں او تلاوتاں او روزے نمازاں تیرے منہ تے مار دتیاں جان گیا, تو جنت نہیں جا سکے گا. پتہ اے چلیا نہ دن نہ مہینے تے نہ سال تے مکڑی اے آمینہ گل حشر میں تیرے لال تے مکڑی اے, تیرے لال تے مکڑی اے, کڈ کر نہ تو پنجانو مکھ پھیرے, نہ پنجا تو کسی کو کہیں کی حکومت ملی ہے, کسی کو کہیں سے خزانہ ملا ہے, اور سنیے خدا کی قسم اپنی قسمت تو دیکھو ہمیں پنجتن کا گھرانہ ملا ہے. لوگ مشکل میں زمانے کی طرف دیکھتے ہیں, ہم محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں. لی خمسۃ اطری بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ. چراغ گولڑا نے فرمایا خدا جسے اوجے کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. پرکھنا ہو اگر کسی کو تو یا علی کہو, یہ وہ نام ہے جو شجرے کھگال دیتا. نعرہ حیدری.